پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف رب نے وحی کی تھی. صحیح ترمذی دے اندر صحیح سند دے نال روایت موجود ہے. اللہ رب العالمین نے فرمایا پیارے پیغمبر بشر المشائین فی الظلم بالنور التام یوم القیامہ. اے پیارے پیغمبر جڑے اندھیریاں دے اندر چل کے دو نمازاں با جماعت مسجد دے اندر آ کے ادا کردے نے انہاں نو بشارت سنا دو کہ کل قیامت دا دن ہوئے گا. رب انہاں دے واسطے کامل مکمل روشنی دا بندوبست فرما دے گا. پہلی نماز عشاء دی اور دوسری نماز فجر دی. امام کائنات دوویں نمازیں اندھیرے دے اندر پڑھ دے سن. صحابہ کہندے نے لا یعرفو جلیس جلیسا، فرمایا کوئی لاگے بیٹھن والے نوں بھی نہیں سی پہچاندا، اینا اندھیرا ہوندا سی. ایدے وچ ایک مسئلہ بھی ثابت ہویا. بعض لوگاں دا ذہن خیال ہے کہ اندھیرے وچ نماز نہیں ہوندی. اندھیرے وچ نماز ٹھیک ہے، اللہ دے پیغمبر پڑھتے بھی رہے نے پڑھاندے بھی رہے نے. پڑھتے کیویں رہے نے؟ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ رات اللہ دے نبی جس ویلے قیام اللیل کر دے تہجد پڑھ دے، لمبا قیام لمبا رکوع اگے لمبا ہی قوما کرن تو بعد جس ویلے سجدے دی واری آندی تے پیارے پیغمبر میرے پیراں نوں ہاتھ لاں دے، میں اپنی لتاں کٹھیاں کر دی تے اللہ دے نبی سجدہ کر دے. سوال پیدا ہو سکتا ہے ہاتھ لان تو بغیر تسی کیوں نہیں سو اپنے پیراں نوں اپنی لتاں نوں کٹھیاں کر دے؟ اللہ دے نبی نظر نہیں سنا دے کہ ہن سجدے وچ نے، رکوع وچ نے، قومے وچ نے، قیام وچ نے. تے جدوں سجدے دی واری آندی سی پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیراں نوں ہاتھ لان دے، میں اپنی لتاں کٹھیاں کر لیندی. آپ اوڈا ہی لمبا سجدہ کر دے جڈا لمبا آپ نے قیام کیتا ہوندا سی. کدی مسلماناں تو بھی غور کریا کر، کدی ایک ایک سجدے وچ کہہ ہاں سبحان ربی الاعلی 200 مرتبہ. پھر ویکھ تیری رب کہیا کیویں پڑھدا ہے. تو اپنے آپ کو حقیر سمجھ کے رب نو بلند من لا، اللہ پھر تینوں بلندیاں دکھا کے دکھائے گا.